جسمان دا تذکرہ کرنا چاہنا اج جے جسمان دا میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا جان دے جسمان دا نام کی گے اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر اللہ دے قرآن نو زبانی یاد کر لیا اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر اللہ دے قرآن دی تفسیر نو پڑھ لیا اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر امت نو بڑے بڑے مسئلیاں تو آگاہ فرما دیتا و لوگوں میری تواڈی او ماں ہے جنہیں 18 برس دی عمر دے اندر اللہ دے پیغمبر دیاں 2210 حدیثاں زبانی یاد کر لیاں اے میری تواڈی او ماں ہے اللہ پاک نے جسمان اعزاز عطا فرمایا ہے جسمان امت نو بڑے بڑے مسئلے دسے نے نا اے میری تواڈی او ماں ہے جس نے امت نو مسئلہ دسیا ہے اللہ دے پیغمبر غیب نہیں جان دے اے میری تواڈی او ماں ہے جسمان امت کو مسئلہ دسیا ہے کہ معراج دی رات اللہ پاک دا دیدار فیس ٹو فیس میرے نبی پاک نے کیتا اے میری تواڈی او ماں ہے جسمان امت نو غسل جنابت دے مسائل تو آگاہ کیتا ہے اے میری تواڈی او ماں ہے جسمان امت دیاں عورتاں نو مسئلہ دسیا ہے مخصوص ایام دے اندر عورت اپنے خامد دا کھانا بنا سکتی ہے عورت اپنے خامد دے کپڑے دھو سکتی ہے عورت اپنے خامد دی خدمت کر سکتی ہے عورت اپنے خامد واسطے جناب کھانا تیار کر سکتی ہے اے میری تواڈی او ماں ہے جس ماں دی برکت دے نال اللہ پاک نے امت کو تیمم دی رخصت عطا فرمائی ہے حضرات دی وقار اے میری تواڈی او ماں ہے جس ماں دی عظمت دی اندر اللہ پاک نے 18 برس دی عمر دی اندر 18ویں پارے دی اندر سورہ نور دیاں 18 آیاتاں نازل فرما دتیاں نے اے میری تواڈی او ماں ہے میں کہا کرنا اج دی ماں دے سر تے دوپٹا کاٹن دا اج دی ماں دے سر تے دوپٹا پلچھی دا اج دی ماں دے سر تے دوپٹا فیصلہ باد دی ٹیکسٹائل مل دا بنیا ہویا لیکن اس ماں تو میں صدقے جاواں اللہ پاک نے اس ماں دے سر تے دوپٹا بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڈیا ہے یہ او میری تواڈی ماں ہے زندہ باد اللہ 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 توجہ کرنا درائے کیڑی میری تواڈی ماں ہے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ مقدسہ عندلیبہ طاہرہ طیبہ ماں عائشہ صدیقہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہا او کی شان دساں امی عائشہ بھائی جڑا ماں عائشہ دا بیٹا بیٹھا بولے باقی کو تکلیف نہ کرے ذرا کہو سبحان اللہ پتا چلے ان لوگوں کو جو کہتی ہیں کہ ہم عائشہ کو ماں نہیں مانتے ارے ہم تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتے یہ ہے بیٹی عائشہ کے یہ ہے بیٹا عائشہ کا یہ بیٹے ہیں بیٹی عائشہ کے اور جب تک ماں عائشہ کے یہ بیٹے زندہ رہیں گے انشاءاللہ ماں عائشہ کی عزت و عفت کا چرچا کرتے رہیں گے انشاءاللہ اللہ اللہ میں قربان جاواں او کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ات بیٹی پاک صدیق دیے اد شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کر دے جانا درا اللہ پاک نے عائشہ دی عظمت دے اندر آسمان تو 18 آیاتاں دا نزول کنج فرمایا مختصراً بیان سنیے حضرات